اے جان نکلی تے مردہ بنے ہو آج کوئی نہیں ہاتھ لاندا ڈردا آج تینو ادھے رہن نہیں دیندے تے مان کریں جس گھر دا اے آج جتے ساری عمر گزاری او جتے ساری عمر گزاری ایک رات رکھن لئی بھاری اے سارے آکھنے ایک دوجے نو اے جلدی کرو تیاری اے جس گھر تو عمر گزاری اے جس گھر وچ تو عمر گزاری ایتھے رات نہیں رہیا ایتھے رات نہیں ملیا رہنا اے دو تین دن تینو یاد کرے سن پھر نہ کسے نہیں لینا تے آخری گل ہور دل تے لے کے لے جائی اے دنیا ایک مسافر خانہ ایتھوں کئی ٹر گئے نہیں نمازی کئی وڈیرے ٹر گئے کئی عالم ٹر گئے کئی رشتہ دار ٹر گئے کئی تاجر ٹر گئے کئی زمیندار ٹر گئے مار خلمی دی نظر اپنے آندے اندر تینو کنہ نظر آندے نے جڑے قبرستان لیٹے نے ویخ جماعتان دے اندر ویخ علماء دے اندر ویخ بیلیاں دے اندر تینو کنہ دیاں قبران نظر آندیاں لے اے دنیا ایک مسافر خانہ ایتھے نہیں جے بسیرا اے دنیا ایک مسافر خانہ اے دنیا ایک مسافر خانہ ایتھے نہیں جے بسیرا جس گھر دا تو مان کرے لائے اور نہ تیرا نہ میرا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز اے تینو موت ہونی گر قیامت نو اللہ دے دربار دے اندر تو پیش بھی ہونا ہے پھر اوتھے کئیاں نو رب نے جنتی بنانا ہے کئیاں نو رب نے جہنمی بنانا ہے اج دنیا میں تو بڑا کامیاب ہے مگر قیامت نو اوہی کامیاب ہونا ہی جنو اللہ پاک نے جہنم تو بچا کے تے جنت دا مالک بنا دینا ہے